اوہ بادشاہ نے جدوں نائی نوں جو سنیہا دے چھڈیا شامیں، بھئی میری کچہری چ آ کے حجامت کرنی 9 وجے۔ تے اوہنوں ساری رات نہ نیندر پئی ہوئی کہ سویرے میں بادشاہ ول جانا اے۔ تے اوہ اپنا فیر حویلی، اپنا اوہدا کاروبار سی، اپنا زمیندار، جا کے حجامت کرن۔ جدوں 9 وجے نا، تے اوتھے ای بوہا وی کھلا تے اوزار وی پئے، تاں کہن لگا، بھئی میرا پوترا آیا گھروں تے میں گل سناں۔ اوہنے آکھیا، جاؤ سن آؤ۔ آیا تے اپنا کوکیاں والی چھانی تے نویں اوزار تے اوہ اپنا موڈھے تے پا لئے۔ جدوں باہرلے بوہے تے گیا نا بادشاہ دے، تے اگے رانی تے بادشاہ آپس وچ کوئی جھگڑدے ہن۔ تے نائی دا نا دل کیتا گا لنگھن تے، بھئی اگے پئے لڑدے نیں، میرے نال نہ کوئی گل کرو۔ اوہ پچھاں مڑ گیا۔ لو جی، جا کے فیر اپنا حجامت کرن لگ پیا۔ ادھا گھنٹہ لنگھیا تے فیر آہندا، پوتری میری آئی اے کوئی، میں روٹی کھا آواں۔ اوہنے آکھیا، کھا آ۔ لو جی، فیر اوہ چھانی پائی تے اوہ فیر نا اجے لڑائی اونج ای، اونج مٹھی تھوڑی جیہی۔ بہرحال نہیں لنگھیا، فیر واپس ٹر گیا۔ تیسری وار فیر اوہ جیہڑے زمیندار ہن، اوہ وی ٹر گئے۔ تے جھٹ اوہ اوہی چھانی پائی فیر کوکیاں والی، تے کیڑ لئی تے چپ چپیت، کوئی نہ فیر لڑن۔ اور نعرہ لے کے، لنگھ گیا علی دا نعرہ لے کے، نال لا کے۔ جدوں اندر گیا نا، تے بادشاہ ای اوہ، کیہڑا بوٹا دیندار سی۔ آہندا، الو دے پٹھیا، کتھے 9، 9:30 ای مر جا، 10 وجے آ، ہن 11 وجے نوں گھڑی ویکھ، تینوں میں رات دا سنیہا دتا۔ چھانی تھلے دھر کے ہتھ جوڑ کھلوتا، آہندا، بادشاہ سلامت، ٹرے آ 9 وجے دے آں، پر گھر ای بھنڈی پے گئی سی۔ اک پاسیوں نین نے چھانی پڑھ چھڈی، اک پاسیوں میں۔ اوہ آکھے، گوہے باہر پئے نیں، بدل چڑھے آ، کوٹھا لمبن والا سارا، مٹی لیا۔ میں آکھیا بھئی اج اک واری چھڈ تے فیر کر لاں گے، میں بادشاہ اگے وعدہ کیتا اے۔ گھولدیاں گھلاندیاں فیر وی نا میں ماریا اجکا۔ اوہ بی بی، میں چھانی جدوں اپنے ول کیتی نا تے وچوں نہیرنا تھلے ڈگ پیا۔ میں آکھیا جے اگے مہاں جان چھڈائی، جے میں اڑ کے نہیرنا پھڑیا تے ایہنے فیر چھانی پھڑ لینی۔ تے چلو آکھاں دا بادشاہ نوں، ایہہ واری نہوں توں کٹر کٹر نہ کٹ لے، ویکھی جاوے جی۔ جو اینی گل سنائی نا تے بادشاہ نے ساری سنی۔ کہندا، چھڈ الو دے پٹھیا، توں حجامت کر، ساریاں دے گھر بھنڈی انج ای بنی۔ بھئی ایہہ چیکدا چکاندا آیا اے، اپنی جان چھڈائی اوہنے۔ تے ایہہ میں ای اگے دوویں جی لڑن ڈئے ہاں تے میں تے آہنا خورے ساڈے گھر ای بھنڈی، تے ایہہ وی آہندا میں وی چیکدی چکاندی جو ایڈا خوش خوشاں نال نہیں آیا۔ کوئی گل نہیں کیتی بادشاہ۔ اپنا آپ اوہ بچا گیا۔ اوہ لڑدے ہن، نہیں ہن لڑدے، پر اوہنے بادشاہ نے اوہنوں کوئی گل نہیں۔ اوہنے آکھیا نائی نے، میں بچدا تاں جے گل سنا دے۔ کیوں ٹائم 11 دا ہو گیا تے ایہدے نال 9 وجے دا وعدہ کیتا۔ بادشاہ نے کوئی گل نہیں کیتی اگوں۔ آکھاں گا بھئی ایہہ وی آہندا چیکدا چکاندا آیا۔ اپنے دل نوں رولا لان واسطے اگے کوئی گل سنائیے تے بندے نوں سکون ہو جاندا۔